جرگہ اک دن گیا تے دوجے دن فیر نہ گیا۔ اوہ مولوی پچھدا، "الو شیر پٹھے نماز پڑھن نئیں آیا؟" کہندا، "مولوی جی کی دساں، میری داڑھ دکھن لگ پئی سی۔" مولوی کہندا، "توں مینوں دسنا سیگا، میں تیری داڑھ نوں دم کر دیندا۔" کہندا، "مولوی جی ہن کر دیو۔" مولوی کہندا، "رکھ انگل اتے۔" جدوں اوہنے منہ تے، داڑھ دے اتے انگل رکھ لئی تے مولوی دم کری گیا، مولوی پاگل ہو گیا پڑھ پڑھ کے۔ "کیوں وی ارمان آیا؟" کہندا، "نئیں جی۔" جے داڑھ دکھدی ہووے تے ارمان آوے۔ مولوی نے فیر جھٹ کرایا، کہندا، "کوئی وی داڑھ ہٹی؟" کہندا، "نئیں جی۔" کہندا، "جا چار کیلے لے آ تے تیری داڑھ ٹھیک دینے آں، جانے وڈھ دینے آں۔" جس ویلے کسے درخت دے کول کھلو کے ہن مولوی صاحب کہندے وی میر عالما اک پھل چھڈ دے، کہندا جی نماز چھڈی۔ ایہہ کوئی پھل آ؟ تے میر عالم کہندا، اللہ دی قسم اے مولوی جی، ایہدے نالوں وڈا ہور پھل کوئی نئیں ہیگا۔ لو جناب، اگے ماہ رمضان دا مہینہ آ گیا تے مولوی آکھن لگا، ہن توں روزے رکھنے آ۔ کہندا، مولوی جی خشکی دے مارے پئے آں، روزے کاہدے نئیں رکھنے آ؟ مولوی نے لمبڑدار نوں سدیا، لمبڑدارا، ددھ تے گھیو ایہنوں توں فری دینا وا۔ تے 2 سیر گھیو اکٹھا کر کے دے تا، لے وی میر عالما ہن توں روزے رکھیں۔ لو جناب، اوہنے روزے رکھنے شروع کر تے۔ کی کرنا؟ صبح نوں تڑکے حقی دھر لینی، پرونٹھے پکا لینے، کھا لینے تے آرام نال حقی پی جانی اندر وڑ کے۔ ایہدے کتے دوپہر نوں حقی بجھ گئی میر عالم دی، تے اوہنے چلھے چ اگ بال لئی تے مولوی نے نیانے اکٹھے کر کے آکھن لگا، دیکھو بھلا کندھ اتے چڑھ کے، ایدھر کی رولا، دھواں کتھوں نکلدا؟ جدوں دیکھیا تے حقی دھر کے تے ارمان نال پین لگیا ہویا۔ تے مولوی آکھن لگا، چل ساڈے پنڈوں ہی نکل جا توں۔ او شدائیا، تینوں دانے اکٹھے کر کے دتے وی نماز پڑھیا کر، فیر روزے تینوں کہیا کہ روزے رکھ، تینوں گھے وی لے کے دتا وی ددھ دہی جتھوں مرضی لے آندا، او توں ساڈی گل نئیں من سکدا۔ لو جناب، تگڑے دا کٹن تے زور ہوندا تے ماڑے دا رون تے زور ہوندا۔ ہن غریب نے کی کرنا سی کہ کھوتا جیہڑی لین دی پھڑ کے کدی لوٹا چکی لیاوندا، کدی بوگڑی چکی لیاوندا۔ جدوں تھوڑا جیہا سامان رکھیا ریڑھے اتے کڈھ کے تے تریا تے ایداں جداں ہن محفل لگی آ، بندے بیٹھے سیگے۔ آہ سیانے بندے دسدے وی اگے چونک دے وچ بوہڑ ہوندے سیگے۔ اوہ جدوں پنڈ دے بوہڑ دے کول دی لنگھن لگا تے بندے سیانے سیانے بیٹھے سی۔ اوہناں سوچیا یار وی جے کسے ہور پنڈ چلے گیا تے لوک گلاں کرن گے وی اوہ فلانے پنڈ چوں کمی کارا دین دے نیڑے آ سکے تے کڈھ دتا کجھ دین لیان دے ماریاں نے۔ او میر عالما توں رہ پو یار، تیری منت ترلا کردے آں تے توں رہ پو، نہ جا کسے پاسے۔ اوہ کہندے، نہ نہ یار، تسیں تے مینوں اک چویا پیا۔ او کوئی کہندا نماز پڑھ، کوئی کہندا روزے رکھ۔ آہ کہندا نال دے پنڈ والے میری گل ہو گئی، کہندا ساڈے پنڈ آ جا، بھاویں کلمہ وی نہ پڑھیں شاید دشمن۔